سوچیا کر یہ پیچھے محنت کیتیاں نے اج تیرے کول کوٹھیاں ایویں تے نہیں نہ آئیاں گڈیاں ایویں تے نہیں نہ آئیاں اوے آپ سائیکلاں تے گزارا کرن والے تینوں گڈیاں دا مالک بنا کے آپ جھوپڑیاں چ رہن والے تینوں کوٹھیاں دا مالک بنا کے اج تو ماں باپ نو دعاواں وچ یاد ہی کوئی نہیں کردا اللہ اکبر اوے دنیا تے ملیا جو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول اس کامیابی وچ ماپیاں دا رول گھر بھی آباد تے زندگی بھی شاد رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج کسے دا محتاج اپنے بیگانے تیرے رہند کول کولے اس کامیابی وچ ماپیاں دا رول تیری کامیابی وچ ماپیاں دا رول گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا کم سارے اپنے تو نوکراں تو لینا نوکراں تو لینا اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرول اس کامیابی وچ ماپیاں دا رول میری کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں نو کسے بھی شے نال تولینا انہاں اگے کدی ویرا تھوڑے بول بولینا اچھے بول بولینا ٹر گئے جے ماپے نہیں لبنے میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں دا رول یا کر رب ارحمہما کما ربیانی صغیرا اپنی اولاد نو اپنے واسطے صدقہ جاریہ بناؤ ویڈیو اپنے ماپیاں واسطے صدقہ جاریہ بن جاؤ اللہ اکبر اج تیرے تے کوئی مشکل آ جائے نا تے تیرا باپ جان دین نو تیار ہوندا ہے میرے پتر نو اس مصیبت دی جو کسی طرح میں کڈنا ہے ماں ہر ویلے رو رو دعاواں کردی ہے اج قبر اندر چلے گئے نے تے تو ہی دعاواں دیا کر تو ہی انہاں نال بھلائیاں تے نیکیاں کریا کر اوے اللہ دے بندے کی تیرا بگڑ جائے گا کہ تو ماں باپ واسطے صدقہ جاریہ بننے واسطے نمازاں دی پابندی کرے گا روزیاں دی پابندی کرے گا رب دے رستے چ صدقہ خیرات کرے گا تیرے ماں باپ دیاں قبراں نو اللہ نور نال مزین کر چھڈے گا ماں باپ دیاں قبراں نو اللہ جنت دا باغیچہ بنا چھڈے گا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے ماں باپ واسطے صدقہ جاریہ مرن والے واسطے اون دی اولاد بہترین صدقہ جاریہ